الحمدللہ وسعت دی شان ویکھ۔ نماز روزہ ہر مسلمان خاص ثواب تے اللہ فرض فرمایا ہے۔ حاکم توں لے کے غریب تک، جس قوم دا، جس رنگ دا، جس قبیل دا، جس نسل دا، جس حلیے دا، جس عہدے دا ہے، نماز روزہ عامۃ المسلمین سارے تے اللہ فرض فرمایا ہے۔ بولو، بولو، ایہہ سارے تے فرض ہے، کیونکہ ایہدے اندر خرچ نہیں ہونا۔ نماز اگر پڑھو تے کوئی خرچ نہیں، وضو کرو پانی نہیں، تیمم کرو تے نماز پڑھو۔ تے روزہ صبح جیہڑا بندہ کھاندا ہے، شام نوں کھاندا ہے، سویرے کھاوے تے سحری، شام کھاوے تے افطاری بن جاوے گی، کوئی جناب خرچ نہیں۔ تاں نماز روزہ عام مسلماناں تے اللہ فرض فرمایا ہے، لیکن حج زکوٰۃ سارے تے فرض نہیں۔ فرائض دے اندر تے شامل ہے حج زکوٰۃ، لیکن سارے تے نہیں۔ اللہ سوہنے حج زکوٰۃ وچوں ماڑے بندیاں نوں کڈھ دتا، غرباء نوں کڈھ دتا، وزن نہیں پایا۔ بھئی جس کول 10 لکھ نہیں، اوہ حج نہیں کر سکدا، مجرم بنے گا، گناہگار بنے گا۔ لہذا حج زکوٰۃ صاحب مال تے اللہ فرض کیتی، فرضاں وچوں ماڑیاں نوں کڈھیا ہے، غریباں نوں کڈھیا ہے۔ نماز روزہ صدر توں لے کے غریب تک، سب تے فرض، مرد عورت عاقل بالغ۔ لیکن حج زکوٰۃ ساریاں تے نہیں، اوہ ہے صاحب مال تے فرض۔ فرض، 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 فرض۔ اگے ہے جہاد۔ جہاد نوں اللہ نے حاکم وقت، ملک ہووے اسلامی، حاکم ہووے اسلامی، قانون ہووے نبی دی شرع شریف دا، تعزیرات اسلامی ہون قائم، چور دے ہتھ وڈھیون، زانی نوں زنا دی سزا ملے، شرابیاں نوں کوڑے وجن، تمام احکام اللہ رسول دے، خود وی پابند ہووے، عوام نوں وی رکھے پابند، ملک ہووے اسلامی، پھر حاکم تے جہاد ہے فرض۔ کروڑ مربع دا مالک وی اگر کوئی ہے ملک دے اندر رہندا، اوہدے تے جہاد فرض نہیں، حاکم تے ہے۔ جب کوئی ملک مسلماناں نوں اذیت تکلیف پہنچائے، پھر حاکم تے فرض ہے جہاد دا اعلان کرے، فوج وی جاوے، پھر عوام وی حاکم دے بلاون تے جاوے، تو جہاد فرض ہے حاکم تے۔ توجہ ہے بھائی؟ میرا جدوں خطاب ہوندا ہے، بندیاں دے ساہ رک جاندے نیں۔ خدا دا نام ہے، اج موسم اوویں وی سوہنا ہے، تے ساہ نہ ڈکو، اتلا اتے تے تھلوا تھلے، سبحان اللہ نال آکھ چھڈو۔ ساڈا ملک اسلامی ہے، لیکن ساڈی حکومت اسلامی نہیں۔ حکومت جمہوری ہے، کافر کے نظام کی ہے، ملک اسلامی ہے۔ اس واسطے اساں مسلمان ہر پاسوں مار کھا رہے ہیں، کیونکہ حاکم تگڑا نہیں، اسلامی نہیں، ملک اسلامی ہے۔ توجہ ہے بھائی؟ اچا تے بولو۔ دوسرا درجہ جیہڑا اللہ اپنے اسلام دے اندر جنہاں احکام نوں دتا ہے، اوہ ہے واجبات۔ شرح سمجھا رہیا۔ پہلے دن دا طالب علم جیویں استاد کول بہہ کے سمجھدا ہے، اوہ سمجھا رہیا۔ توجہ ہے بھائی؟ واجبات، واجب دا معنی ہے اشد ضروری، اشد ضروری، جیہدے باجھ گزارا نہیں، اشد ضروری۔ ہزاراں واجبات ہیں جنہاں دے وچوں اک بیان کردا، جیسا کہ عورت کا پردہ کرنا، یہ واجب ہے، اشد ضروری ہے۔ بیسیوں قرآن حکیم کی آیات بینات آج بھی موجود ہیں اور قیامت تک رہے گی۔ عورت کا پردہ کرنا یہ واجب ہے۔ صدر سے لے کے غریب تک، جس عہدے دا، جس قوم دا، جس رنگ دا، جس قبیل دا، جس حلیے دا ہے، جس سطح دا ہے، عورت دا پردہ۔ اج گونگے ہی بولو چا سبحان اللہ۔ واجب ہے۔ کوئی یہ نہیں کہہ سکتا میں تو جج ہوں بھائی، جو جج کی عورت ہے وہ تو آزاد ہے، پینٹ میں رہے، دوپٹے کے بغیر رہے، جینز کی پینٹ پہنے، جہاں پھرے گھومے، میں تو جج ہوں بھائی۔ جج کلمہ نہیں پڑھدا؟ میں تو جٹ ہوں، میری عورت کیسے پردہ کرے؟ بھائی جٹ کلمہ نہیں پڑھدا، موچی کلمہ نہیں پڑھدا؟ کیا پردہ پیر اور عورت، پیر دی عورت اور مولوی دی عورت تے ہے، باقی مسلمان جیہڑے ہیں انہاں دی عورتاں تے پردہ نہیں؟ قرآن میں آیات ہیں، شاہد ہیں۔ تو بھائی اگر وہ مسلمان ہے، عورت دا پردہ ہے واجب۔ توجہ ہے؟ ہن میں خطاب کراں، پردے دے اُتے بیان کراں تے میریاں عورتاں، ساڈیاں عزتاں، ایتھے میری داڑھی ہووے تے جناب میں بغیر پردے توں انہاں نوں یونیورسٹی چھڈن جاندا پیا ہوواں تے ملک وچ میرا ناں وی ہووے تے میں ڈب مراں۔ پردہ واجب ہے۔ میں بیان کر رہیا اللہ دا قرآن ہے، مینوں کسے دا ڈر نہیں۔ قرآن دے خلاف گل کراں، میں مجرم اللہ رسول دا، تہاڈا وی مجرم۔ پردہ واجب ہے، جس قوم دا، جس رنگ دا، جس برادری دا، عورت دا پردہ واجب ہے۔ اور پردے دے اندر فلاح، مسلمان دی عزت اور شان۔ ٹھیک ہے، بولو۔ جلدی بول دیو سو تے بھائی ظہیر دا وقت جلدی آ جاسی، نہ تے 1 وجے تائیں تے بیٹھے ہاں نا سہی۔ اللہ وارث ہے، اچا بولو سبحان اللہ۔ تاں کر کے صدقے جاواں، قدم خدا دی اسلام چھڈیا، کنڈ کیتی اسلام نوں۔ ہر ملک دے اندر مسلمان مار کھا رہیا، کشمیر دے اندر، برما، فلسطین، پاکستان، پٹ پے رہی۔ راز وجہ صرف اوہی ہے، مسلمان اسلام نال خالص نہیں رہیا، پیر ملا اسلام نال مخلص نہیں رہے۔ ساڈا پیر باہو بولیا، فرمایا، نال کسنگی یارا سنگ نہ کریے، کل نوں لاج نہ لائیے۔ کاواں دے بچے ہنس نہ بندے، موتیاں چوگ چگائیے۔ تمبے کدی تربوز نہ بندے، توڑ مکھے لے جائیے۔ کوڑے کھوہ کدے مٹھے نہ باہو، سہ مناں گڑ پائیے۔ قدم خدا دی گل میں کرنا، وزن ہے کیوں؟ میں جو اللہ دے قرآن دی گل کیتی تاں میری گل وزن والی، میں اپنی گل کراں تے دیوار تے مار دے ہولی ہووے گی۔ گل جدوں اللہ دے قرآن دی آوے، پردہ اسلام غیرت دی آوے، مڑ وزن دار۔ دوسرا درجہ جیہڑا اسلام دیندا، واجبات نوں دیندا، تے کوئی فرقو فرقی گل نہیں ہونی، شریعت دی گل ہونی ہے۔ تیسرا درجہ جیہڑا محبوب خدا صلی اللہ علیہ وسلم دا اسلام دیندا، سنت مصطفیٰ نوں دیندا۔ نبی پاک دیاں سنتاں ہزاراں ہن، اک سنت بیان کرنا، جیسے داڑھی شریف رکھنی، بزرگاں نوں واجب بھی قرار دتا ہے، سنت مصطفیٰ ہے۔ محبوب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب نے، اللہ اپنے محبوب دے چہرے تے سجائی۔ مرد دی زینت رسول اللہ دی سنت داڑھی شریف ہے۔ 80 سال دا مسلمان ہووے تے جناب داڑھی منڈاوے، اندروں انگوٹھا لنگھا دے تے نائی نوں آکھے، جناب آ میریاں جیہڑیاں، آ جناب رگاں میریاں اندر بڑیاں پئیاں، جناب انگوٹھا لا تے جناب منڈ چھڈ، حیا کر، پپو نہ بن، رسول دی سنت رکھ۔ ہن 80 سال دا جے آکھے میں پپو ہاں تے ڈب مرے، 70 سال دا آکھے میں پپو ہاں، او بھائی، 70، 17، 18 سال دی پپو والی تیری عمر گزر گئی، ہن توں پپو نہیں، تیرے کول موت دا آوازہ آن والا ای۔ تیسرا درجہ سنت مصطفیٰ دا۔ سر ہلائیندے ہو، زبان نہیں بولیندے ہو۔ ہن کوئی آکھے میں تاں جی جٹ بندہ، میں کیوں داڑھی رکھاں؟ بھئی جٹ کلمہ نہیں پڑھدا، رسول نوں رسول نہیں مندا جٹ۔ جی میں تاں جناب بریگیڈیئر ہاں، جنرل ہاں، کرنل ہاں۔ بھئی توں کرنل ہے پر کلمہ نہیں پڑھنا رسول دا۔ جے پڑھنا تے داڑھی سنت ہے، رکھ، تسلیم کر، اے تے من کہ نبی دی سنت ہے۔ اگر میں منا رہیا تے میں جرم کرنا، میں مجرم ہاں۔ نبی دی سنت برحق، اسلام دے اندر عورت دا پردہ برحق، برحق۔ ایویں کٹھی کٹھی سبحان اللہ دی آواز آندی رہی تے چھیتی مکائیساں۔ چوتھا درجہ، کوئی رعایت نہیں، میں اللہ رسول نوں جان دینی۔ ہاں جی، ہن جیہڑے مسائل شروع ہوندے پئے ہن، ساری زندگی نہیں سنے ہونے۔ نہ مولویاں سنائے، مولوی کھلوتے ہن ڈھڈ وچ، اتلی سطح دے ڈھڈ وچ کھلے ہن۔ جیہڑے ختم تے فتویٰ لیندے ہن، حرام۔ پی ڈی ایم بڑی، ہک پاسے نون والیاں دی عورت، ہک پاسے پیپلز پارٹی دی عورت، وچ ڈیزل کھلا ہے۔ میں کہا، اے حلال ہے؟ بھئی ختم حرام ہو گیا تے دو عورتوں کے درمیان کھلو کے خطاب کرنا، یہ حلال ہو گیا بھائی؟ جتنا نقصان پیراں تے مولویاں دین نوں دتا ہے، اتنا کافر نہیں دتا۔ ملا خود غدار ہویا، پیر خود غدار ہویا، اسلام دی ترتیب، شرع دے احکام توڑ دتے۔ عوام کیہڑے پاسے جائے؟ او جیہڑا مولوی آپ دے پتر دی شادی تے ڈھول کٹے، پیر کٹے، تے جیہڑے مرید تے معتقدین نیں، انہاں تے پہلے کٹنا پئے۔ جدوں ساڈے پیر کٹے، ساڈے مولوی کٹے، اساں وی کٹنا۔ جیندے بیٹھے ہو؟ تے جو ملا ڈیزل آکھیا بھئی یار، میں عورتاں دے سامنے وچ کوئی نہ کھڑوساں، پردہ اے، نبی دی شرع اے، قرآن اے، آیت اے۔ بھئی کتھے لکھا کھلا بھئی وچ وڑ کھلو، کھمبیاں کوں اگ کھلو، خفیہ ملاقاتاں کر۔ جیہڑے موئے پئے ہو، او چلو آکھو ذرا۔ جیندے چا آکھو۔ مینوں مالکا ٹائم دتا ہویا ظہیر بھائی دا ادھا گھنٹہ اے۔ توجہ ہے سہی؟ تے میرے توں بعد ملسی، پہلے کوئی نہ۔ اچا بولو نا، سبحان اللہ۔ ہن ایتھے چوتھا درجہ سن۔ فرض، واجب، سنت۔ سنت دے بعد ہے مستحب۔ مستحب کا معنی ہے اچھا، احسن، خوبصورت، سوہنا کم۔ کیسے؟ جیسا میلاد شریف منانا، نبی کی آمد کے دن ہو تو خوش ہونا، میلاد کی محفل کا اہتمام کرنا اور پیر کامل کا بیعت ہو جانا، یہ فرض نہیں، واجب نہیں، سنت مصطفیٰ نہیں۔ میلاد کی محفل کا سجانا اور پیر کامل کا بیعت ہو جانا، یہ مستحب ہے، فرض واجب نہیں۔ اس کی وضاحت کروں گا۔ تو یہ مستحب ہے۔ توجہ ہے سہی؟ پیر کامل ہووے۔ میرے ول ویکھو، مسئلہ دس دیاں۔ جیسے سید مہر علی تے بابا فرید، او پیر جیہڑا داڑھی مناوے، عورتاں دے جھرمٹ دے وچ بہوے، عورتاں دے نال گفتگو کرے، عورتاں نوں متھے لاوے، عورتاں دے وچ بہوے، مریداں دے کٹے کھولے، وچھے کھولے، ککڑ لے جاوے، ککڑ نہ لبھے تے سیہڑ ای لے جاوے۔ اڈھائی ڈھائی منی بوری آ کے پوری کر، 1 کلو کھٹدا تے پورا کر، پوری بھرا تے۔ بھئی توں پیر نذرانہ لونا ای کہ ٹیکس لونا ای؟ او گونگے بولو بھائی۔ او پاکستانی، اللہ تینوں عقل دیسی، کدے تاں آ ای جاسی۔ توجہ ہے سہی؟ اے میرے دوویں ہتھ کھڑے نیں، میں شرع دے مطابق مسئلہ بیان کر رہا۔ پیر سر توں لے کے پیراں تک شرع دا ہووے پابند، جس نوں بیعت کرے اور ایہہ لفظ بولے کہ میں تینوں بیعت کر رہا ہاں، دال تے مرغے کھاون نوں نہ، شریعت مصطفیٰ دی پابندی واسطے میں تینوں بیعت کیتا ہے۔ اگر توں نماز چھڈ دیویں گا، میری تیری بیعت ختم، روزہ چھڈیں گا، بیعت ختم، عورت دا گھر پردہ نہیں کرائیں گا، بیعت ختم، شادی تے عورت دا ناچ گانا ہوئے گا تے تیری میری بیعت ختم۔ ہور مینوں کاہدا پیر پھڑیا ای؟ ٹکر کھوان نوں پھڑیا ای؟ ہاں، مینوں جو توں رہبر منیں، رہبر دا کی کم ہے بھئی مرید بھنگڑے پاندا رہوے تے رہبر ہوری ستے ہوون۔ او سبحان اللہ تک پہنچاؤ۔ پنجواں نمبر ہے مباح عمل۔ مباح کا معنی جائز۔ یہ جو قل خوانی ہے نا، یہ جائز ہے، فرض نہیں، واجب نہیں، سنت نہیں، مستحب نہیں، جائز۔ پنجواں درجہ اسلام دیتا ہے۔ جائز ہے، حرام نہیں، مکروہ نہیں، مکروہ تحریمی تنزیہی نہیں، جائز، جائز ہے۔ مگر شرطاں نال۔ اج میں قل خوانی دیاں شرطاں بیان کراں گا، پہلی مرتبہ سنیں گا۔ اچا اچا بولو، سبحان اللہ۔ ہاں جی، یہ شریعت مصطفیٰ ہے بھائی۔ مسلمان ہونا کوئی عام بات ہے؟ اللہ رسول کو ماننا اور دین کو تسلیم کرنا، بدل و جان مننا ہے۔ پڑھدے نہیں، آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر، ایمان مفصل، ایمان مجمل، اقرار باللسان وتصدیق بالقلب۔ یہ نہیں پڑھتے بھائی؟ پڑھتے ہیں، مانتے ہیں۔ تو بھائی پھر مانو، یہ شریعت مصطفیٰ ہے، کسی کافر کا لکھا ہوا نہیں ہے، یہود و نصاریٰ کا لکھا ہوا نہیں ہے، یہ محمد کا اسلام ہے، نبی پاک کی شریعت ہے جو میں بیان کر رہا ہوں، میری اپنی بات نہیں ہے۔ سمجھ آ رہی نہیں؟ جائز ہے، مگر شرطاں نال۔ فرض نہیں، واجب نہیں، سنت مصطفیٰ نہیں۔ ہن اتھے ترتیب سنو، سارے سنو بھائی، ایہہ ضروری ہے۔ ایہہ عام ملاں بیان نہیں کردے، نہ وہابی، نہ دیوبندی، نہ بریلی، نہ شیعہ، کوئی بیان نہیں کردا۔ میں بیان دے رہا اور شریعت دی ترکڑی تول کے بیان کر رہا میں۔ فرض، واجب اور سنت، ایہہ تن وڈے احکام نیں جنہاں دا قیامت نوں اللہ تعالیٰ ہر مسلمان تے سوال کرنا ہے۔ ہاں بھائی، قیامت نوں حدیث رسول اللہ دی، سب توں پہلے سوال کاہدا ہونا ہے؟ نماز۔ جتنے فرائض ہن، انہاں دا سوال ہونا ہے، جتنے واجبات ہن، سوال ہونا ہے، جتنیاں نبی دیاں سنتاں ہن، سوال ہونا ہے۔ یعنی قیامت نوں رب پچھنا ہے، ہاں بھائی، نماز پڑھی، روزہ رکھا، جہاد کیتا، حج کیتا، زکوٰۃ دتی، نہیں دتی؟ توجہ ہے سہی؟ عورت دا پردہ کرایا ہے، نہیں کرایا؟ نبی دی سنت رکھی، نہیں رکھی؟ میرے ویکھو یار، خیر ہے، تے بمب مارن والے آ رہا، مہمان آنا ہے، دور توں وی آنا ہے، امیر وی آنا ہے، غریب وی آنا ہے۔ تساں میرے ول توجہ کرو، پچھاں ویکھدے ہو۔ ایہہ او مسئلے ہن جیہڑے سینے چ محفوظ کرو، یاد رکھو، اگے بیان کرو۔ تو ایہہ تن احکام وڈے، فرض، واجب اور سنت مصطفیٰ، اگر انہاں دے اندر ہوئی کمی تو قیامت نوں اللہ تعالیٰ حساب کرنا ہے۔ اگر ہوئے پورے تے جزا سوہنی جنت والی، اگر پورے نہ ہوئے، فرائض، واجبات، سنت دے اندر ہوئی کمی، تو پھر اللہ دینا ہے عذاب، اللہ دینی ہے سزا۔ قانون ہے مالک دا اٹل، اگر او کسے نوں سزا نہ دیوے تے اونوں کوئی پچھن والا نہیں کہ اے پروردگار، فلانے دے احکام وچ پابندی سی، انہاں نوں توں سزا کیوں نہیں دتی؟ رب نوں کوئی کہہ نہیں سکدا۔ قانون رب دا ایہو ہی ہے کہ انہاں دے اندر کمی کرن والاں دی ہے سزا، اگر ہوون پورے تے پھر ہے جزا۔ اگے ہے مستحب تے مباح، جائز، یعنی میلاد تے پیر پھدنا تے قل خوانی کراونی۔ ان دا قیامت نوں اللہ سوال نہیں کرے گا، ہاں بھائی، توں میلاد کیتا ہی تے آ جا، جے نہیں کیتا ہی تے پٹھا ٹنگی، ایہہ گل کوئی نہیں۔ توں پیر پھدا ہی تے تینوں چھڈنا، نہیں پھدا ہی تے پٹھا ٹنگی۔ قل خوانی پڑھائی ہی تے تینوں چھڈنا، نہیں پڑھائی ہی تے پٹھا ٹنگی۔ ایہدا سوال قیامت نوں کوئی نہیں۔ اتنا ہے، پر اگر توں میلاد خوش ہو کے کر رہے ہیں مستحب، اللہ تینوں جزا دے گا، ثواب دے گا۔ کامل پیر پھدا ہی، شریعت چلاون والا، اللہ تینوں جزا دے گا۔ ایصال ثواب، صدقہ خیرات کیتا ہی، رب تینوں جزا دے گا، ثواب دے گا۔ اگر نہیں کیتا ہی، عذاب نہیں دے گا، عذاب نہیں دے گا۔ توجہ ہے بھائی؟ تے جنہاں دا اگے عذاب ہے، او تاں آپاں فرض تے واجبات نوں کدے چھیڑا ہی نہیں۔ تے جنہاں دا قیامت نوں اللہ پچھنا ہی نہیں۔ اگر کوئی بندہ قل خوانی لیٹ چا کراوے، بھئی 20 دن ہو گئے، 25 دن نہیں پیا کریندا، برادری اچ چیھ مگوئیاں شروع ہو جاندیاں، میاں فلانا کٹڑو ہو گیا، سپ بنا بیٹھا ہے، قل خوانی نہیں کریندا، ایہدا جلوس کڈھیے۔ تے مکھاں نماز نہ پڑھن والے دا جلوس کیوں نہیں کڈھدے؟ جنہاں دے گھر پردہ کونی، 10 بندے رل کے جاوا کہ ظالما پردہ کرا، ساڈے نک وڈھیندا کھلا ہے، نبی دی شریعت ہے۔ اے جلوس کیوں نہیں کڈھدے؟ داڑھی شریف دے بارے کیوں نہیں جلوس کڈھدے؟ فلانا داڑھی نہیں رکھدا۔ اے اس وجہ نال نہیں کڈھدے بھئی جدوں اساں آپ نماز نہیں پڑھدے، ساڈا آپ دا پردہ کوئی نہیں، اگاں کہ جلوس کڈھیے؟ تے قل خوانی تاں اساں نہ چھڈنے ہیں تے نہ چھڈن دینے ہیں۔ توجہ ہے سائیں؟ آ رولا ہی اصل، اے شرع دے احکام دی ترتیب۔